باس روک کے آقا ہاں تسی بھی علی دے پتر ہو تو میں علی دے پتر پر میری ماں ام البنین نے تیری ماں سیدہ فاطمہ ہے میری ماں فاطمہ دی برابری نہیں کر سکتی تے بلا عباس حسین دی برابری کیویں کر لے گا آقا میرے کل ٹائم تھوڑا ہے آقا میرے کل ہون وقت تھوڑا ہے آقا جلدی کر لو اور میرے کٹے ہوئے بازو بھی چاہ لو پھٹی ہوئی مشک بھی چاہ لو میری بہن زینب خیمے وچ میں نوڑی کدی پئی ہے اج کری آجے آئے میرے پھٹے ہوئی مشک بھی میرے کٹے ہوئے بازو بھی جا کے میری بہن زینب دے قدمہ وچ رکھ دینا تے رکھ کے آکھنا ہے زینب عباس آخدہ پیا میرے سر تے دوش نہ دیوی آئے ویکھ لے تیرے حکم دی خاطر عباس نے آدھے بازو بھی قلم کرا چھٹے نہیں آئے ویکھ لے سر تے دوش نہ دیوی آقا حسین میری بتی دی خیمے وچ میرا انتظار پہ کر دیئے تے اے آقا میرے حصے دا سکینہ دے سر تے ہاتھ رکھ کے پیار دینا تے نال کہنا سکینہ چاچے دے سر تے دوش نہ دیوی تے نال آکھنا آقا عباس دی آخری وصیت آئی کہ اے زینب عباس وعدہ کر کے جا رہی ہے کہ روز قیامت اتنی دیر تک جنت نہیں جاواں گا جتنی دیر تک سکینہ تے زینب راضی نہیں ہون گیاں دیر تک جنت نہیں جانا جتنی دیر تک میری بتیجی سکینہ اور حضرت زینب میری بہن تے میرے سر تے دوش نہ دے آجے میں نے معاف کر کتنے آلہ بھرا بھی قربان کیتے کربلا دی زمین تھی اس ہستی نو حسین صرف ایک پتر رہے امام سجاد عرض کی تھی ابا جان میں نے اجازت دی فرمایا نہیں بیٹا تیرے تو میری نسل سے حضرت زین العابدین نے اجازت ہے باقی سارے اس باغ دے کڑے کڑے پھول دی گل کرا محمد مصطفیٰ دے باغ کے سب پھول ایسے جو بن پانی کے تر رہتے ہیں مرجھایا نہیں اللہ کریم دوستان دی کابشاہ محنتاں اپنی بارگاہ قبول و منظور فرمائے وما توفیقی الا باللہ ایک باری ذرا سارے میرے نال پڑھ لو محبت نہ اعلی مرتبہ حسین دا اعلی مرتبہ جی میں گونج پہنی چاہیں دی میں پاؤ بھائی اعلی مرتبہ حسین دا واہ غلام مصطفیٰ با حبیب اللہ مصطفیٰ حسین دا اعلی مرتبہ حسین دا مصطفیٰ حسین دے انبیاء حسین دے مجتبہ حسین دے باپ بابا مرتضیٰ حسین دا ہوئے بولو نا اعلی مرتبہ حسین دا اعلی مرتبہ حسین دا دین دے خیال نے چھوٹ چھوٹ بال نے بی بیاں نال نے ٹریا قافلہ حسین دا ٹریا قافلہ حسین دا میرے حسین دا میرے حسین دا میرے حسین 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 حسین
حسین اعلی مرتبہ حسین دا اعلی مرتبہ حسین. اعوذ باللہ من الشیطان